الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى وعلى آله وأصحابه ومن تبعهم إلى يوم الدين والجزاء. أما بعد فأعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ قال ربك للملائكة إني جاعل في الأرض خلیفہ. صدق اللہ العظیم. درود و سلام پڑھیں. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمۃ للعالمین وعلی آلک واصحابک یا سیدی یا خاتم النبیین. احباب ذی وقار، کمالہ شریف دے غیرت مند اور عزت دار مسلمانوں اور قریب اور دور تو تشریف لے آئے ہوئے مہمانان ذی وقار، عظیم علماء اہل سنت اور زندگی دے مختلف شعبیاں نال تعلق رکھن والے پیارے نوجوان بھائیوں، بچیوں، بزرگوں، آج دی عظیم الشان محفل میلاد مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی جامع مسجد دے اندر انعقاد پذیر ہے. میں آپ دا حکم عزیز محترم جناب قاری محمد سلیم صاحب نے سلیم صاحب نے پہنچایا. الحمدللہ اللہ سونے کرم فرمایا. وعدے دے مطابق میں اور آپ ملاقات بھی کر رہے ہیں، ایک دوسرے ہیں دیکھ بھی رہے ہیں، اور قرآن و حدیث نال چند گلاں حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی عزت و شان دیاں سننیاں. اللہ سونا اج دی اس محفل پاک اندر آپ دا تشریف لے آنا، میرا حاضر ہونا قبول فرمائے. جتنے ویراں نے، جتنے بچیاں نے، جتنے احباب نے اس محفل پاک دی میزبانی دا شرف حاصل کیتا، محفل پاک نو سجان دا انتظام اور اہتمام فرمایا، سونا مالک انہاں سارے دی اس کوشش اور کاوشاں قبول فرما کے انہاں نو کامل اجر و ثواب عطا فرمائے. قرآن حدیث دی سمجھ تو بعد جتنا علم آوے اللہ پاک دا درجے زیادہ عمل دی توفیق عطا فرمائے. علم بہت زیادہ اور عمل دی جڑی پوزیشن ہے وہ بہت زیادہ کم ہے. محرم شریف وچ بھی بیٹے قاری محمد سلیم صاحب نے حکم فرمایا سی، لیکن اتفاقاً بلکہ میں بیمار رہے ہوں بائی پاس میں پچھلی دفعہ حاضر ہویا محرم شریف وچ تو میں آپ نو عرض کیتا ہے دل دا مسئلہ، میرے دل دے 3 بال بند ہے اور پھر میں بائی پاس کرایا، بڑا آپریشن ہویا. اجے 5 مہینے ہونے اس مہینے دی 17 تاریخ نو، لیکن اللہ رسول دا کرم ہے الحمدللہ کہ میں گزارشات واسطے بھی حاضر ہاں، آپ کول بھی اور دائیں بائیں بھی جا رہے ہیں. محرم شریف قاری صاحب قبلہ نے حکم فرمایا، لیکن میں حاضر اس ویلے بالکل بیانات تے نہیں جا رہے ہوں تو نہ آیا. ہون اللہ سونے کرم فرمایا حاضر ہوئے ہیں. مالک کریم ہمیشہ واسطے آپ دیا محبتاں دا آپ نو صلہ اور اجر عطا فرمائے. قرآن پاک وچوں میں سورۃ البقرہ شریف دی ایک آیت پاک معروف ترین آیت ہے، اس دا پہلا حصہ آپ دے حضور تلاوت کیتا، اور قبلہ قاری صاحب نے ہی جو عنوان شعراں دی صورت وچ بیان فرمایا قاری سلیم صاحب نے کہ میلاد اللہ سونے بھی منایا، میلاد جبریل امین پاک علیہ السلام نے بھی منایا، میلاد سارے انبیاء کرام علیہ السلام نے بھی منایا.
وہ میں آپ دے چونکہ شعر آپ نے پڑھ دیتے ہیں تو میں اس میں یاد بھی نہیں، لیکن خلاصہ آپ نے جو فرمایا میں یہ آکھ سکتا ہوں جڑے شعر قاری صاحب نے پڑھے ہیں انہاں قرآن دی تفسیر پڑھی، رسول اللہ دی حدیث دی تشریح پڑھی، الحمدللہ۔ یعنی جو بھی صحیح شاعر ہے، صحیح لکھن والا کلام، جتنے بھی اولیاء اللہ بزرگان دین نے کلام، مثلا حضرت سلطان پاک علیہ رحمت دا کلام ہے، حضرت بابا فرید رحمت اللہ علیہ دا کلام ہے، حضرت پیر مہر علی شاہ رحمت اللہ علیہ پاک دا کلام ہے، جتنے بھی ایسے ساڑے بزرگ اولیاء کرام نے کلام فرمائے یا دور حاضر دے اندر جو صحیح العقیدہ صحیح کلام لکھن والے شعراء من، یقیناً وہ بھی قرآن و حدیث دے تابع ہی گل کر دیں، اور انہاں شعراں دے اندر بھی ایسا ہی ہے۔ میں تہن اس گل نو اگے ٹور کے چند گلاں قرآن پاک اور احادیث مبارکات وچ عرض کرداں۔ پہلا مسئلہ یہ ہے میلاد شریف عام روٹین تہن سارے نو یہ سمجھ ہے، میں لالا اسلم خان میرے بھائی بھی ہیں، دوست بھی ہیں، میرے نال اکثر ہوندے ہیں، یہ رستے وچ بھی میں فرما رہا ہے کسی بندے سوال کیتا جی، اور اکثر یہ ہوندا جناب میلاد شریف جڑا یہ کتھے لکھیا؟ اچھا تسی جڑے سنی ویر ہو، بھائی ہو، بزرگ ہو، بچے ہو، بڑی سادی جی قوم ہے، پھر بھی پوچھن ٹر پندے ہو مولوی صاحب نو با جناب کتھے لکھیا جی دسو نا جو فلانے اینج کیتا تے فلانے اینج آکھیا؟ سدھا سادہ جے جواب اس دا ایک کدے تسی پکا لو نا، یاد کر لو۔ بابا اسی جہاں سنی حضور دے غلام، کوئی پوچھے با میلاد شریف کتھے لکھیا؟ تسی آکھو با ساڈے دلاں وچ لکھیا، حضور دا میلاد ساڈے دلاں وچ لکھیا۔ کیوں کہ حضور دے میلاد دا مطلب حضور دی تعریف ہے۔ استاد عبید اللہ صاحب، عبید الرحمن صاحب، میلاد شریف حضور دی صفت و ثنا دا نام ہے، حضور دے کمالات نو بیان کرنا ای میلاد شریف، اور اے ساڈے دلاں تے اس واسطے لکھیا میں سونے رب نے اپنے قرآن وچ بھی لکھیا تے سونے مصطفیٰ نے اپنے فرمان وچ بھی لکھیا تے حضور دے پنجتن پاک اہل بیت اطہار تے 1.25 لاکھ صحابہ نے اپنے پیغام وچ بھی لکھیا۔ قرآن پاک اندر میلاد شریف حضور دی شان دا نام میلاد شریف ہے، بیان کرنا، سننا، سنانا، یہ حضور دا میلاد ہے۔ کنجے شروع ہو رہا اے جڑی آیت پاک پڑھی اس دے وچ بھی اللہ اپنے محبوب دا میلاد بیان فرمایا، سارے آکھو سبحان اللہ۔ اللہ کریم فرماندہ اذ قال ربک للملائکہ، سبحان اللہ، سارے آکھو چا سبحان اللہ۔ اللہ دا ذکر کریے سونا رب راضی ہوندا، آکھو سبحان اللہ۔ فرمایا اذ قال ربک للملائکہ انی جاعل فی الارض خلیفہ، جس دا معنی سدھا جیا یہ بندا ہے، آسان جیا، علماء بھی کرم فرماون تے تساں سارے بچیاں نو آسانی نہ سمجھ آ جائے۔ اللہ کریم فرماندا اذ قال ربک، میرا سونا محبوب تساں اس ویلے نو یاد کرو جس ویلے تواڈے رب نے گل کیتی ہے۔ اذ قال ربک، فرمایا اس ویلے نو یاد کرو۔ از ظرف زمان علماء جان دین تے مطلب اے وے، تساں تے میرے واسطے سادہ معنی اے وے۔ اللہ پاک فرماندا ہے میرا سونا اس ویلے نو یاد کر، اس وقت نو یاد کر، اس ٹائم نو یاد کر، اس مجلس نو یاد فرما، اس محفل نو یاد فرما، اس ویلے نو یاد فرما۔ یا اللہ کیڑے ویلے نو یاد کرنا ہے؟ فرمایا قالا ربکا، جس ویلے تیرے رب نے آکھیا وے۔
قرآن والا مسئلہ قرآن والا میں عرضے کردہ رانا بس سنیا دا کیدہ قرآن والا ہے نالے مصطفیٰ دے فرمان والا ہے آکھو سبحان اللہ اللہ کریم فرماندہ اس قال ربک للملائکہ فرمایا میرا سونا اس ویلے نو اے زمانہ جب جس ویلے جس وقت تیرے رب نے آکھیا یا اللہ کے گل کیتی فرمایا سونے رب نے گل فرمائیے فرشتیاں نال بل الملائکہ انی جاعل فی الارض خلیفہ فرمایا میرا سونا اس ویلے نو یاد کرو اس وقت نو یاد کرو جس ویلے تواڈے رب نے فرشتیاں نو آکھیا با میں زمین وچ حضرت آدم نو اپنا خلیفہ بنان دا ارادہ فرما چکیا ہاں سیدھا سادہ جمانہ پہ کرنا نا ہن اگر استاد صاحب نال یا علماء جڑے نے بظرف زمان کی ہوندا تے او دی تعریف کی ہوندی تے ایدے جو اذکر مضوف ہوندا تے حذف مضوف نو ملان لگی تے علماء تے اسی تے کچھ کیلا کالا کر لساں و تساں کہ مولوی صاحب بادشاہ بندہ محرم میں چنجے کوئی نہیں ہے جی ہن قاری سلیم صاحب تینوں سادی دیتا تے تو آپس وچ گتھیاں لگ گیا سیدھیاں کرن سان کو گل سمجھا انجے تسی سارے مولیاں نالو سیانے ہو پر انج مولوی زیادہ سیانے او صرف نحوی اصول تے قانون پڑھان تے پھر توہن سمجھ نہیں آنی اصل گل توہنوں سمجھانی مولیاں تے اگے سمجھی ہوئی اچھا آکھو سبحان اللہ اس قال فرمایا اس ویلے نو یاد کرو یا اللہ کیڑے ویلے نو اسلم خان کہ آدھے اللہ دا قرآن تے اسلم خان تے رب دا قرآن تے سونا اللہ پیغام تے آئے ون کمالے اندر سارے اللہ دے مہمان میں بھی قاری سلیم صاحب کو تھوڑا جائے شعر جوڑ لوانا تھوڑے نارال کے کافی ملا لویے نا کہ پیا دیں اللہ کریم فرماندہ سونے اس ویلے نو یاد کرو یا اللہ کیڑے ویلے نو فرمایا جس ویلے تھوڑے رب گل کیتی ربو کا تیرے رب نے کالا آکھیا کہنو یا اللہ جنے فرشتیانو یا اللہ کے آکھیا فرمایا میں انہوں نے آکھیا با میں زمین وچ زمین دے اندر یا زمین دے اتے اپنا نائب اپنا خلیفہ اپنی طرف لوگاں دی بنیاد والا بندہ آدم سونا پیدا کرنا چاہ رہے آواں حضور اس دے اندر میرے مصطفیٰ دا وڈا میلاد بیان ہویا وے او کنجے فرمایا ایز جس ویلے بیان کیتا گیا ہے نا ایز دا معنی وے با او ویڑا اس ویلے اس وقت نو یاد کرو جس ویلے گل رب نے کیتی ہے حضور اس دے اندر میلاد انجوئے ہے با آنکھ دا کون پہ ہے رب گل کر رہے ہے تے سونے نبی پاک نال گل کر کے فرما رہے ہے میرا سونا او جس ویلے میں آدم نو پیدا کرن دا پروگرام بنایا حضرت آدم جن پیدا ہویا نہیں حضرت آدم پاک دا وجود بنیا نہیں حضرت آدم دی مٹی گدھی نہیں گئی حضرت آدم پاک والا پانی اجن آیا نہیں حضرت آدم پاک والا وجود اجن جڑیا نہیں تے اللہ کریم فرماندہ ہے میں اجن ارادہ فرمایا ہے با میں بناونا ہے فرشتے ہو تواڈے نال گالے با میں بناونا ہے تے اللہ فرماندہ کہ وے با سونیاں تین پتہ نہ با جس ویلے میں آدم نو بناون دی گل فرشتیاں نال کیتی
حضور استاد عبید الرحمن صاحب قبلہ مسئلہ کیڑا سونا ہے بگل اللہ کے فرما رہے ہیں بس سونیا آدم نو بناون دی گل میں کیتی تے تینوں پتہ ہے نا فرشتیاں نال کیتی تے تین خبرانے نا حضرت آدم نو بناون دا ارادہ فرمایا ہے تے تین خبریں نا حضور میرے مصطفیٰ نو خبراں ہون دا قرآن پیا دسیندا ہے اس دا مطلب کہ وے یہ سدھی جئی مثال اگر انج سمجھیے تو معلوم ہوئے گا کہ رب فرمائندہ میرا سونا محبوبہ تیرے سامنے میں آدم نو بناون دا مشورہ فرشتیاں نال کیتا ہے نا تو پھر اسی آکھنے نا الحمدللہ میرے رب نے قرآن اندر مسئلہ عطا فرمایا ہے حضرت آدم بھی بعد وچ بنیا فرشتیاں نال گلاں جن ہو رہیاں پر حضرت آدم دا وجود تے پانی گارا اجن بنیا کوئی نہیں رب فرماندا ہے اس سونیا او ویلا جس ویلے میں حضرت آدم دے بنان دا ارادہ فرمایا ہے تے فرشتیاں نال گل کیتی تین معلوم ہے نا حضور تے معلوم تا اسے نو ہوندا ہے نا جس دے سامنے گل کیتی جائے معلوم تا حاجی صاحب اسے نو ہو سی نا جس دے سامنے گل کیتی جائے تے اللہ فرماندا سونیا میں تیرے سامنے گل کیتی ہے حضرت آدم نو بناون دی گل کیتی ہے سونیا تیرے سامنے کیتی ہے استاد شمس الدین صاحب مسئلہ اتنا آلہ آیا بس سدھا سمجھے آیا حضرت آدم نو بناون دا جس ویلے میرے رب نے ارادہ فرمایا ہے حضرت آدم دے وجود تے پانی گارے نو بناون دا ارادہ بعد وچ فرمایا یا انج کہہ لو با میرا رب ارادہ فرما رہے ہیں اس ویلے اللہ اللہ حضرت آدم نو پیدا کرن والا خدا موجود ہے تے جس دے صدقے نال آدم پیدا ہو رہے ہیں او میلاد والا مصطفیٰ موجود ہے نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری سرکار کی آمد منٹھار کی آمد میرے عزیزان محترم علماء کرم فرماون ایز ظرف زمان بجس ویلے گل ہوئی میں پچھلے ہفتے آیا لال قاضی یعقوب صاحب علی مسجد اندر کیڑا دن ہے یار ربیع الاول دا ہے ہفتہ میں اگر یہ آکھا لال قاضی یعقوب صاحب تانوں پتہ نا تواڈے مسجد دے سین وچ میں کرسی تے بیٹھ کے تے 11 ربیع الاول تے 12ویں رات تقریر کیتی اے اکثر بجیا استاد جی تساں کیتی تے جے میں آکھاں بیٹا جی میں بلوچاں والے ڈیرے تے امیر حمزہ مسجد وچ 11 ربیع الاول والا دن تے 12ویں رات تقریر کیتی اے میرا پتر کے آکسی مینوں کو نہیں پتہ کیوں اے اوتھے آئی کوئی نہ تو قاضی صاحب کے آکسی ہاں جی استاد جی کیتی کیونکہ اے اتھے موجود ہے گل سمجھے ہو نا گل سمجھنی استاد بڑی سونی تقریر تھانوں سنائی نا کہ استاد جی ہاں میں ذرا بڑھیرا بندہ نے تو جوان آدمی انہوں نے یاد رہندا میں بھول گیا استاد خضر حیا سے بڑی سونی گل بات فرمائی ماشاءاللہ اللہ انہاں دی مزید سلامتی اور عزت و عافیت وچ برکت عطا فرمائے اللہ تہن سارے نوں عزت دے اونچا آکھو سبحان اللہ الحمدللہ جی امانہ دا سارا ڈیرہ جی ماشاءاللہ اللہ پاک سارے ویسے ساری قومیں چنگیاں جی خالی انجا ہونا سا آکھی نبا امان بڑے تو بطرف ہیں مولا علی دی اولاد پر سارے ہی چنگے اچھا کرو سبحان اللہ انہاں نہ آکھو اپنی قوم نو ہی لے کے بابا بہ گیا ساڑی گل نہیں پہ کرے نا جیڑے بھی ہے وہ سارے ہی سونے ہوتے افضل تے آلہ وہ گل کے پہ کرنے ہیں با اے میرا بچہ آکسی یا بھائی صاحب آکسن یا بزرگ آکسن با مولوی صاحب سانوں نہیں پتا کیونکہ جیڑے اتھے کوئی نہیں انہوں نے اس گل دی خبر نہیں تے استاد شمس الدین صاحب بھی ہے یہ بھی اکثر بجیا بھائی صاحب تو آئے ہو جی قاضی یعقوب صاحب بھی اکثر تو آئے ہو جی لال اصلوں میں میرے نال ہے یہ بھی اکثر بالکل جناب تو تقریر کیتی کیونکہ یہ موجود ہے تے اللہ پاک فرماندہ اذ قال ربک للملائکہ
فرمایا سونیا تین معلوم ہے نا میں حضرت آدم نو بنان دی گل کیتی تے میں فرشتیاں نال گل کیتی انہاں نال مشورہ کیتا انہاں نال صلاح کیتی انہاں نے میں پیغام دیتا اس دا معنی اگر جب نہیں تے ظرف زمان نہیں چاہے دیوبندی ہوئے تا تامی ہکا گل وہابی ہوئے تا تامی ہکا گل حیاتی ہوئے تا تامی ہکا گل مماتی ہوئے تا تامی ہکا گل بریلوی ہوئے تا تامی ہکا گل حضور اس واسطے اساکھنے الحمدللہ رب نے اہل سنت نو عقیدہ عطا فرمایا نا اس دی اندر ڈنڈیاں کوئی نہیں ہیر پھیر کوئی نہیں چلاکیاں کوئی نہیں اللہ دے کرم نال تے حضور دے صدقہ پاک نال رب دا قرآن بھی سنیا نالے مصطفیٰ دا فرمان بھی سنیا نالے پنجتن پاک دے صحابہ دا پیغام تے نظام بھی سنیا نالے اذ قال ربک للملائکہ فرمایا سونیا توان پتہ ہے منا با جس ویلے میں گل کیتی ہون اسی آکے اگے بڑھنے اے معلوم ہویا با حضرت آدم والے پیدا ہون دی گل ہو رہی ہے اس ویلے سونا خدا بنان والا موجود ہے جس دے سامنے حضرت آدم دا وجود بنیا او میلاد والا مصطفیٰ موجود ہے حضرت آدم پاک علیہ السلام دا وجود پاک حضرت آدم اس نالو بھی پہلے حضرت مصطفیٰ پاک صاحب میلاد اس نالو بھی پہلے موجود ایک کل مقام اروا دیئے تو نور والے وجود دی ہو رہی ہے ہن جناب والا قرآن نے دسے اب اللہ دا نبی پہلے موجود ہے حضرت آدم پاک علیہ السلام دا وجود پچھے بنیا میرے اور تیرے میلاد والے مصطفیٰ پہلے موجودن وقت کمال پاک دے غیرت مند مسلمانوں خیال آئے گا با کتنا عرصہ پہلے موجودن ایک روایت جس نو حضرت مولانا اشرف علی صاحب تھانوی دیوبند ہیڈ مولانا صاحب نے نشر تیب دے اندر ذکر کیتا ہے نا آدھے نے با حضرت آدم علیہ السلام دے وجود نالو 14,000 سال پہلے رب نے اپنے مصطفیٰ دا نور اپنے نور نالو پیدا فرمایا وے اچھا بول سبحان اللہ دوسرا روایت آئی ہے جس نو الوفا بے حوال المصطفیٰ پاک دے اندر امام ابن جوزی دیوبندیاں بھابیاں شیعہ اہل حدیثہ بریلویاں ساریاں دے سانجے بابے نے ذکر کیتا ہے وہ آدھا جناب والا اور اس مسئلے نو فتوى المتین فی میلاد النبی الامین دے اندر امام ابو زہرہ مصری نے بھی ذکر فرمایا ہے اس نو جناب والا امام نبہانی نے جواہر البحار دے اندر بیان فرمایا ہے انوار محمدیہ دے اندر بھی مسئلہ ایہا بیان ہویا وے مواہب اللدنیہ پاک دے اندر امام قسطلانی نے بیان فرمایا وے اس سے مواہب اللدنیہ دی شرح دے اندر امام زرقانی پاک نے بھی ایہا مسئلہ بیان فرمایا وے کہ مسئلہ مدارج النبوت دے اندر امام عبدالحق محدث دہلوی نے بھی مسئلہ بیان فرمایا وے معارج النبوت دے اندر ملا کاشف علیہ الرحمہ نے بھی یہ مسئلہ بیان فرمایا وے تفسیر روح البیان دے اندر علامہ اسماعیل حقی علیہ الرحمہ نے بھی بیان فرمایا وے اچھا بول سبحان اللہ یہ سارا مسئلہ یہ بیان ہویا وے او آدھن بجناب والا آمینہ دلال صلی اللہ علیہ وسلم دا نور پاک رب نے حضرت آدم پاک دے وجود تے پانی دے ملن نالو 22,000 سال پہلے پیدا فرمایا وے تیسری روایت آئیے فرمایا جناب والا دیڑا تیسرا مسئلہ ہے سونے نبی پاک کو حضرت عبی بن کعب تو روایت جناب والا پوچھیا گیا یا رسول اللہ حضرت آدم تو پہلے تسی کتنا عرصہ موجود سو سنی مسلمانوں یا شیعہ سجن کرم فرماو دیوبندی بھابی موجودن جتھے تائیں ہیں انہاں ساریاں ساڑا پیغامی تے ساریاں نالو ود کے سنیاں نال میں گل کرن لگا جڑے میں ملاد جھنڈیاں لان والے انہاں نال گلے ملاد جھنڈے لان والے نال گلے ملاد جلوس کڈن والے نال گلے سونے
نبی پاک کو پوچھا گیا یا رسول اللہ حضرت آدم نالو کتنا عرصہ پہلے تسی موجود سو؟ آمینہ دلال نے فرمایا او کائنات دیو لوگو حضرت آدم پاک دا پانی تے مٹی آپس اندر جس ویلے جڑیا حضرت آدم پاک دے وجود نالو 9000 سال پہلے ایک روایت اندر فرمایا بے حساب سال پہلے میں رب دی بارگاہ وچ اس کیفیت وچ موجود سا کہ میں اللہ دے عرش دے سائے تلے رب دی بارگاہ وچ سجدہ کیتا یا رسول اللہ کتنا عرصہ؟ فرمایا میں رب نو سجدہ کیتا ہے ایک سجدے دے اندر عرصہ 9000 سال گزر گیا وے تا میں آکھیا سنیاں نال گل پہ کرنے سنی میرے پیارے بھائیوں تے میرے عزیزوں بچیوں تے بزرگوں علماء دی موجودگی دی اندر میں اے ضرور رکھنا چاہواں گا با میلاد شریف دا جلوس کڈنا بھی اللہ عبادت ہے میلاد دیاں جھنڈیاں لاونا بھی اللہ عبادت ہے میلاد دے اندر نعرے لاونا بھی اللہ عبادت ہے میلاد واسطے ہاتھ چاونا بھی اللہ عبادت ہے میلاد واسطے لنگر پکاونا بھی اللہ عبادت ہے میلاد دا لنگر کھاونا بھی اللہ عبادت ہے میلاد وچ آمنا بھی اللہ عبادت ہے پر اللہ دی قسم میلاد والے او 5 ویلے دی نماز واسطے مسجد تے آمنا اس نالو بھی بڑی عبادت ہے واہ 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 سبحان اللہ آج دا سنی اس دے اندر بڑا کمزور نظر آ رہے ہیں نا جلوس ہوئے تے جناب گلیاں بازار بھر جاندے نا سڑکاں دے اتے گڑیاں تے سکوٹراں دیاں لینا لگ جاندیاں نا مگر مسجد نماز دے اندر نماز دا ویلا ہوئے مسجداں خالی نظر آ رہیاں نے اس واسطے میں آکھاں گا سنی خالی انج نہیں نہ ہوندا ہاں میلاد دے جلوس کڈنا میں عبادت ہے مگر سنی اصل ہوئے یہ 5 ویلے دی نماز دا وقت ہوئے بھامیں 12 ربیع الاول آڑا تیاڑا ہی کیوں نہ ہوئے جلوس میلاد شریف دروان تے دوان کیوں نہ ہوئے ظہر اثر یا جیڑی نماز دوی وقت آ جائے نا حضور جلوس نو روک کے آ جائے نماز ادا کر کے اللہ دا بندہ بنن دا ثبوت دیتا جائے مصطفیٰ دا غلام بنن دا عملی ثبوت پیش فرمایا جائے تے کوئی دوجہ سنگی اے بھی نہ آکھے حضور کوئی اے بھی نہ آکھے بجناب جڑے جلوس کٹ دینا انجی فضولا نا جلوس کٹنا میں میرے مصطفیٰ دیا صحابہ دی سنت ہے مسلم پاک اندر حدیث ہے میرے مصطفیٰ مکہ پاک تو ہجرت فرما کے مدینہ پئی طیبہ پاک تشریف لے گئے نا حضور مدینہ بچوں نکل کے انصار صحابہ میرے مصطفیٰ پاک دے استقبال واسطے باہر آ گئے مدینے والے مصطفیٰ پاک دے نال ایک روایت دے مطابق 70 صحابہ پاک جمع ہو گئے نا انہاں دے اندر حضرت بریدہ اسلمی نا دا آلہ صحابی پاک موجودن انجے مصطفیٰ دے سارے صحابہ آلہ نے مصطفیٰ دے سارے صحابہ آلہ نے حضرت بریدہ ان آلہ نفوس پاک وچو ایک جناب والا آلہ ہستی ہے حضور مدینہ پاک اندر داخل کرن واسطے اگے بڑے نے نا 70 صحابہ میرے مصطفیٰ دے نال جا رہے نا مدینہ پاک اندر بھی بچے تے عورتاں گلیاں تے چھتاں دے اوپر کھڑیاں ہویاں اللہ 70 صحابہ میرے مصطفیٰ دے نال ٹرن لگن کمال پاک دے غیرت مند مسلمانوں مدینے والا مصطفیٰ بھی نالے نا حضرت بریدہ عرض کردہ یا رسول اللہ مدینے وچ تہن داخل تے ضرور کرنے نا مدینے پاک دے اندر تہن لے کے تے جامنے نا پر انجے نہیں لے کے جامنا تو آڈا استقبال کر کے جلوس دی حالت وچ تہن مدینے وچ داخل فرماونا اس دی صورت وچ مدینہ پاک اندر داخل کرنا کیوں فرماتا جے 1450 سال بعد اگر دنیا دی اندر سنی مسلمان جلوس کڈن
تے مولوی اوری سپیکر وچ منہ دے کے آکھن یہ صحابہ نے نہیں نکالا. کہاں صحابہ نے جلوس نکالا ہے؟ کہاں صحابہ نے جلوس نکالا ہے؟ یہ جلوس صحابہ سے ثابت نہیں ہے. اسی انہوں نے آکھاں کہ حضرت برید اسلامی صحابی ہے کہ کوئی نہ؟ آکسی جی حضرت برید اعلیٰ صحابی ہیں. اسی آکھاں کہ جناب بخاری تو بعد مسلم دا درجہ ہے کہ نہیں؟ ہاں جی جناب والا مسلم بڑی اعلیٰ کتاب ہے. کوئی بھی مدرسے کے اندر مولوی نہیں نہ بن سکتا، عالم دین نہیں نہ بن سکتا جب تک وہ مسلم شریف کو پڑھنے والا نہ ہو جائے نا. حضور اس سے مسلم پاک اندر لکھیا، صحابی دا پیغام لکھیا، میرے مصطفیٰ مدینہ پاک اندر داخل ہون لگنا. حضرت بریدہ فرما عرض کر دیں یا رسول اللہ جلوس دی حالت دے اندر توہن مدینہ پاک وچ داخل کرنا ہے نا. صحابہ نے اس واسطے کیتا ہے تاں جے 1450 سال بعد اگر کوئی آنکھے با کمالے آلے ہو یا 74 آلے ہو یا 82 آلے ہو یا جناب ملو والا یا سرگودہ یا پنجاب پاکستان تے عالم دنیا اندر جڑے مصطفیٰ دینا دا جلوس کٹ دے ہو، یہ صحابہ نے کٹے ہے کہ نہیں؟ اسی انہوں نے آکھاں کہ حضور مسلم دے اندر حدیث آئی پئیے صرف صحابہ نے ہی جلوس نہیں کٹیا، خود میلاد والا مصطفیٰ بھی اس جلوس دے اندر شامل ہو کے ثبوت عطا فرما رہے. صحابہ پاک جلوس اندر کرم فرما ہو رہے ہیں. او جی مولی صاحب چلو جلوس ہی من لویے نا پر او دے اندر جھنڈے تے کوئی نہیں نا. او تین نظر نہیں آئے کملے یارا او دے اندر جھنڈے بھی موجود ہے نا. ایسا تا جھنڈیاں لائیاں مسجد پاک دے اندر تے بندے جناب پریشان ہو جاندے پر جھنڈیاں لا دیندے نا. آج استاد جی سکوٹر تے جھنڈی لا دیندے اے پریشانی بن گئی. گڈی دی اگر جھنڈی لگ گئی یا جھنڈا لگیا تے پریشانی بن گئی. سنیاں اپنے گھروں تے جھنڈا لایا تے پریشانیاں گوانڈیاں نو بن گئیاں. اور پریشان نہ ہویا کر سنیاں. حضرت مصطفیٰ پاک میلاد والی ہستی جناب والا مکے تو مدینے جا رہی ہے نا. مدینے اندر داخل ہون دا ارادہ فرمایا ہے نا. 70 صحابہ جلوس کٹ کے مصطفیٰ دے نال جا رہے نے نا. تے مدینے دیاں گلیاں دے اندر بچے بھی نعرے لا لینے نا اور تم انتظار فرما رہیاں نے نا. تے حضرت بریدہ دا یا رسول اللہ جلوس تے ہو گئے پر جلوس سونا تا لگ دے جس وچ جھنڈا بھی عظمت مصطفیٰ دا ہووے. تے انہاں دیاں کمزوریاں تے ہو سکدیاں نا. اساں پہ سنانے جناب والا حضرت بریدہ تیری عظمتاں تے قربان تے کائنات نو فدا کر دے وی نا. حضور حضرت بریدہ میرے مصطفیٰ پاک دا صحابی ہے نا. عرض کردہ حضور جلوس بھی کڈے ہے تے جھنڈا بھی لاونا ہے. میرے مصطفیٰ نے نہیں آکھیا بریدہ نہ جلوس جائزے تے نہ میری عظمت دا جھنڈا لاونا جائزے. نا خدا دی قسم جی مصطفیٰ فرما دیندا اسی باز آگئے ہوندے کیونکہ میرے مصطفیٰ دا نکلنا بھی اللہ دی مرضی نالے، مصطفیٰ دا چلنا بھی اللہ دی مرضی نالے، مصطفیٰ دا بولنا بھی اللہ دی مرضی نالے، مصطفیٰ دا آمنا بھی اللہ دی مرضی نالے، مکے تو مدینے جامنا بھی اللہ دی مرضی نالے. صحابہ دا جمع ہو کے مصطفیٰ دا انہ وچ رل مل کے رمنا بھی اللہ دی مرضی نالے. یہ میں نہیں کہہ رہا میرے رب دا قرآن آدھا ہے. فرمایا ما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. اللہ کریم فرماندہ او کائنات دیو لوگو میرے سونے نبی پاک نے اپنی مرضی نال تے کدی گل نہیں نہ فرمائی. ما یلتک ما نافی دینا یلتک مزارے وینا. اللہ فرماندہ ہے اج بھی نہیں تے کل بھی نہیں، آن والے کل بھی نہیں تے پرسوں تے چوتھ بھی نہیں، اب بھی نہیں تے کب بھی نہیں تے جد بھی نہیں. او جس ویلے بھی میرا سونا بولے سی تے گلاں کرے سی اپنی مرضی نال نہیں بلکہ ان ہوا الا وحی یوحا. میرے مصطفیٰ دا ہر عمل بعد وچ ہوئے گا، اللہ دی وحی پہلے نازل ہو جاوے گی. سبحان اللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری.
تاجدار ختم نبوت. جگتے پے ہو سارے ماشاءاللہ؟ تھک گئے ہو تو بس کریے. اللہ اللہ ماشاءاللہ. تھوڑی جی دیر اور کٹ جاؤں گے. ویسے تھکیا میں بھی کوئی نہ تے تسی بھی اچھا پڑھو سبحان اللہ. صحابہ پاک دا نظام دوڑا نہیں مائیا نہیں، صحابہ دا نظام. حضور فرماندے نا صحابی کن نجوم فبئیہم اقتدیتم اہتدیتم. فرمایا میرے صحابہ دی غلامی کرو رب تہن ہدایت عطا فرمائے گا. حضرت بریدہ پاک آدھا میں عرض کیتا حضور جھنڈا ہونا چاہیے دے. مصطفیٰ پاک نے نہیں آکھیا بریدہ اے جڑا کیتی پئے ہو اے بھی بدعت ہے، اے جڑا 70 بندیاں نے جمع کر لیا میں تا اس نو بھی نہ مندا. نا مصطفیٰ نے جلوس بھی منیا. صحابی آدھا حضور جھنڈا بھی ہونا چاہیے دے. میرے مصطفیٰ پاک نے آکھیا بریدہ جھنڈا ہونا تا چاہیے دے پر اتھے جھنڈا ہے کوئی نہیں نا. حضرت بریدہ آتا یا رسول اللہ تو سائیں اجازت عطا فرما دیو جھنڈے لا دیونا ساڑا کم میں. آج رب نے سنیاں نو اس کام واسطے پسند فرمایا ہے. صحابہ دا پیغام سنیاں نے اپنایا ہے. حضرت بریدہ دا حضور تو سائیں اجازت دیتیاں ہونے جھنڈا بنا لینے. میرے مصطفیٰ پاک نے فرمایا بریدہ اجازت تے ہے پر جھنڈا کتوں لے کے آویں گا. حضرت بریدہ نے اپنے ہاتھ اندر پکڑی ہوئی سوٹی اسا آدھے حضور اے جھنڈا. صحابی عرض کردے حضور اس دا میں جھنڈا بنا لواں گا. میرے مصطفیٰ نے فرمائے سو تے کپڑا جے کوئی نہیں. او بریدہ تیری عظمتاں تے واری تے قربان جاویے. سونے بریدہ نے اپنے سر دیو تے پگ بدھی ہوئی ہے. حضرت بریدہ پگ لا کی اس ڈنڈے تے سجا کے جھنڈا بنا کے آدھے سونے اسا پگا رکھیاں ہی تیری عزت تیرے جلوس واسطے. کیا بات ہے بے شک. فرمایا اس جھنڈا بنے او حضور میرے مصطفیٰ پاک دے غلامو. حضرت بریدہ پاک نے اپنے جیڑی ہاتھ دے اندر پکڑیا ساوے نہ سوٹیے نہ. اس واسطے میرے مصطفیٰ دی سنت اسا کول رکھنا، میرے مصطفیٰ دی سنت چادر کول رکھنا. صحابہ رکھ دے ہوندے ہے اج والے ساڈے نوجواناں پتراں دیاں بودھیاں تے انہاں دے جناب والا پف اپنی جگہ تے خراب ہو رہے ہیں. مگر تسا عزت والے لوگ ہو پھر بھی اج ایتھے پگاں بھی نظر آ رہی ہیں، امامے بھی نظر آ رہے ہیں، ٹوپیاں بھی نظر آ رہی ہیں. اس دعا نال کہ یا اللہ ساڑھے نوجوانا پترہ نو سر تے ٹوپی یا پگ رکھ کے ٹرن دیاں عزتاں تے شاناں عطا فرما دے. صحابی سونا جھنڈا انج بنا کے نہ آدھا حضور اسا اے پگ رکھی ہوئی گئی اس واسطے بتواڑی عزت دیواری آوے تے اپنی پگ پیش کر دے. حضرت بریدہ پاک نے جھنڈا بنایا تے اگے گے ٹور پے تے سونے مصطفیٰ نال تے مسلم دی حدیث انجے با جس ویلے مدینے پاک وچ اے جلوس انج داخل ہویا نا تے اتھے نعرے لگ دے یا محمد یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. آج یہ تو سا کتوں کر لیا او بھائی ایسا اپنے کولے کچھ نہیں کیتا. اللہ دے بندے تو انہوں نے آدھے انہوں نے پیہدہ جڑے مندے نہیں تسی تو سارے منن والے خوش نصیب ہو نا. جی اعتراض ہو بیتا. بہرحال مسئلہ دوسری طرف جا رہا. میں عرض پہ کرنا حضور محبوب علیہ السلام دی عظمت کہ فرمایا حضور سونے فرماندے نے 9000 سال میں سجدہ کیتا. مسئلہ اتھو ٹوریا با جلوس بھی کڈنا جائز ہے، جلوس وچ آمنا بھی جائز ہے، جلوس وچ جھنڈے چاونا بھی جائز ہے، جلوس دے جھنڈے بناونا بھی جائز ہے. پر 9000 والا سجدہ یاد رکھ مصطفیٰ دی غلامی وچ سار سجدی وچ ٹکاونا بھی جائز ہے تے ضروری بھی. سارا دیہڑ بندہ پھر رہے جلوس کٹ کے تے مسیتی مولی صاحب بانگا دین پہ آوازاں دین پہ مسیتی نہ بڑے 12 مہینے مسیتی والے پاسے نہ جائے. یہ کامل سنی نہیں. اصل سنی وہی ہے بجلوس بھی کٹے، میلاد دا جلسہ بھی منائے، میلاد دے جلسے وچ آوے بھی صحیح، میلاد دا لنگر پکائے تے کھاوے بھی صحیح. پر انہاں ساریاں عبادتاں نالوں وڈی عبادت وے با روزانہ 5 ویلے دی نماز جماعت نال مسیتے ادا فرماوے. سبحان اللہ تواڈی مٹھی ہو گئی. تسی آکھ سکو اسا امام صاحب جی ہیں نماز واسطے تے اے جڑے بزرگن ساڈے اے جے مسیتے جو گئے ہیں
ساڈا جوانا بندیاں دا تا کام ہے موبائل تے کو سوشل میڈیا تے کو جنا فلماں کو ڈرامے او کورت کے سی حضور ایک قبر اچ کم نے آونے میرے پترو میرے بھائیو مہربانی فرماؤ تسا جوان ہو پھر بھی انجے جوان تے بابے بھی پیچھے کو نہیں موبائل جو ہوندا ہے ہنجڑ آیا نا میں اوتھے صبح فیصل آباد ساڈا اوتھے کمپنی باغ ہے میں صبح سیر تے وینا ڈاکٹر صاحبان نے بائی پاس تو بعد ضرور آکھیا میں تے میں حضور استاد صاحب دیکھدا نا اوتھے قبلہ استاد صاحب تے بہت سارے نبینے حضرات اس سائڈ تے بیٹھے ہوندے ہیں لوگ انہاں دی خدمت بھی کر دیں اسے بھی کر دیں لیکن اونا استاد صاحب نبینے آدمی کول بھی میں اکثر دیکھا ٹچ موبائل ہے جی استاد صاحب میں آکھی نا آپ یہ نہیں دیکھیا وہ پتہ نہیں اس تو کنج ڈھونڈ لیندے میں نو نہیں سمجھ آندی انج کر دیں تے کانا لا کے یعنی اتنا اس دے اندر کو مزہ نہ جناب با بندے اس دے پیچھے فدا ہوئے پین حضور مہربانی کرو اس کو تھوڑا جا پیچھے ہٹو تھوڑا جا ٹائم کڈو اے نال ہی رونا اس وچ جڑی شے ہوندی او کول ہی رونی مطلب اور ٹائم تک لیندا تے او بھی چنگی شے تک اس دے وچ اچھائیاں بھی بہت ساریاں اس 40,000 کتاب اس دے وچ 40,000 کتاب اے میرا میں پڑھے اگے 5-4 ہزار عام رکھ دیں اس تے میں پیسے تے لائن چلو جیڑے بھی لگیں لیکن 40,000 کتاب ایتے ہن کھول کے ساری پڑھنی شروع کر دیو تو یہ بھی تو استعمال ہے نا تے جی میں 40,000 کتاب نال رکھ سکدا تے تسی اپنے موبائل قرآن شریف نو بھر سکتے تھوڑا جا ٹائم کٹ کے یارا قرآن شریف کانا نو لا سکتے حضور دیا نہ تک کتنا دیر کتنی قوم سنی شیعہ سب نو پیغام مسلمانوں نو سارے نو کہ حضور اہل حدیث دیوبندی جتنے بھی مسلمان ہو اپنے آپ نو اخوان والے ہو کم از کم اے دیکھو حضور دی غلامی میں اسی سچے کتنے یہ نہیں رسے داکھو سبحان اللہ سونے مدینے والے مصطفیٰ پاک نے 9,000 سال سجدہ فرمائے رب فرماندہ اذ قال ربک للملائکہ فرمایا سونے پیارے محبوب مصطفیٰ پاک جس ویلے اس سونے آدم نو جس نالو تینوں میں جناب والا 14,000 سال پہلے یا 22,000 سال پہلے یا 9,000 سال پہلے ایک سجدہ 9,000 سال والا تو پہلے ادا فرمائے نا تین میں اس ویلے پیدا فرمائے ادھے حد کر کے علماء نے یہ مسئلہ بیان فرمایا بات کوئی اے نہ سمجھے 14,000 سال یا 22,000 سال مدینے والا حضرت آدم تو پہلے کرم فرما نور مصطفیٰ پہلے موجود فرمایا یہ حد نہیں لمنی کیونکہ یہ بھی گل انہا لکھی نشر و طیب دی اندر اشرف علی صاحب تھانوی دیوبندی فرمان دین بجناب 14,000 والی بھی حد دینا 22,000 والا مسئلہ بھی حد دینا تے حد دین با اصل گل اے وے لوگو با حضرت آدم نالو کتنا عرصہ پہلے میلاد والا مصطفیٰ موجود ہے اس دی حقیقت نو یا پیدا کرن والا خدا جان دے یا خود میلاد والا مصطفیٰ جان دے اذ قال ربک للملائکہ سونا رب فرشتیاں نال گل فرما رہے ہیں میرا سونا محبوبہ تے انداز کتنا آلین حضور استاد صاحب تے علماء تے تساں سارے قرآن پڑھو نہ کیا دے ربو کا رب تے اگے کاف آئے ربو کا جس دا معنی ہے تیرے رب نے قالا کہا آکھیا یا اللہ اے بھی تا آکھ سکتے ہیں نا اذ قال ربو تیرے صرف آکھ دیویاں بر رب نے آکھیا وے فرشتیاں نال اگوں کاف لا کے مصطفیٰ نو نال کیوں ملائے رب تو مراد اللہ کاف تو مراد مدینے والا مصطفیٰ وے رب نے قرآن اندر ربو کا آکھ کے اپنا ذکر تے اپنے نالی مصطفیٰ دا ذکر لا کے دسے ہوئے او جڑے دنیا ہوتے آدن بس سنی لوگ مصطفیٰ نو خدا بنا چھوڑ دینا نبی نو خدا بنا دینا اسی آکھ دیا نا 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 اسی مصطفیٰ نو اوہی عزتہ دینے تے مننے جڑیاں رب نے اپنے قرآن وچ آپ عطا فرما چھوڑیاں نے
میرا رب فرمانا ربو کا سونیا تیرے رب نے گل فرمائی ہے رب نے اپنے نال مصطفیٰ دا ذکر فرما کے اے بھی دسے ہے پر رب ہو رہے تے مصطفیٰ ہو رہے خدا ہو رہے تے مصطفیٰ ہو رہے اللہ ہو رہے تے مصطفیٰ ہو رہے تے اللہ پیدا کرن والا تے مصطفیٰ پیدا ہون والا اللہ خالق تے مصطفیٰ مخلوق پر نال یہ مسئلہ بھی دسے آوے ربو کا دے لفظ دے حرف نے کہ لوگو خدا نو خدا سمجھنا ہے تے مصطفیٰ نو مصطفیٰ سمجھنا ہے تے جیڑا کہ جی مصطفیٰ کے بغیر خدا تک پہنچیں گے اس نو بھی آکھنے جھلیا پہنچ نہ سکدا خالی اللہ نال گلہ کر کے آکھیں جی ایاک نعبد و ایاک نستعین اے ہم اللہ ہی سے مانگیں گے اللہ ہی دے گا اور اللہ کوڑو اونج مانگ جی میں رب منگن دا حکم قرآن وچ آپ عطا فرما رہے آوے کمالے والے ہو میرا رب فرماندہ ربو کا سونیا تیرے رب نے اپنے نال مصطفیٰ نو ملا کے دسے خدا خدا وے مصطفیٰ مصطفیٰ وے خدا مصطفیٰ نہیں تے مصطفیٰ خدا نہیں لیکن گل پکیے وے با خدا مصطفیٰ کوڑو جدا نہیں تے مصطفیٰ خدا کوڑو جدا نہیں ربو کا للملائکہ فرمایا سونیا تیرے رب نے گل فرمائی ہے تے پھر نال یہ بھی دسے ہے جیڑا اے آکھ دے تقویت الایمان لکھ کے ہاتھ میرے بھی دیو تے نبی پاک دے دو اکھی میریاں دو تے مصطفیٰ دیاں دو ہاتھ پیر میرے دو تے مصطفیٰ دے دو اسا ہکو جائے ہوئے نا اسی اس نو آکھنے جھلیا مصطفیٰ دیاں برابریاں نہ کر کیونکہ میرے رب نے قرآن اندر ربو کا آکے دسے آوے کہ میرے مصطفیٰ تین پتین با تیرے رب نے گل فرمائیے وکھا پورے قرآن اندر رب نے آکھیا ہوئے اے مولویہ تینوں پتینا اے پیر صاحبہ تینوں پتینا اے دیوبندی وہابی سنی شیعہ تینوں پتینا اے امیر غریبہ تین یا اللہ نہیں ساڑھا ذکر آیا نہیں مصطفیٰ دا ذکر گیا نہیں یا اللہ ہن دسنا کے چاہنے فرمایا تیرا ذکر میں اپنے ذکر دے نال ملایا نہیں مصطفیٰ دا ذکر اپنے ذکر نالو ہٹایا نہیں مسئلہ یہ دسنا چاہنا ماں او کائنات دے لوگو تواڈی حیثیت ہو رے ملاد والے مصطفیٰ دا رتبہ کچھ ہو رے حضرت آدم پاک علیہ السلام دے حضرت آدم پاک دی ولادت نالو پہلے میرے رب نے مصطفیٰ دا ملاد منائے تے فرمایا سونیا تین پتہ ہے نا میں حضرت آدم نو پیدا کیتا ہے حضرت آدم پیدا ہوئے دنیا ساری یہ دس دیئے تے جان دیئے حضرت آدم نو پیدا کرن دا مقصد کیوے وڈے وڈے مقاصد بیان فرمائے گئے نا کمالے والے مسلمانوں تے دور دراز یا قریب تو آئے ہوئے پیارے پیارے ویروں تے بھائیوں تے بچیوں تے بزرگ علماء تے صلحاء ایک مقصد بیان کیتا جاندہ ہے رب نے حضرت آدم نو تاں پیدا فرمائے حضرت انسان دی نسل دنیا تے آ جائے نا مگر میں ایوی آکھنا وا اللہ دی قسم حضرت آدم نو میرے رب نے اس واسطے پیدا کیتا ہے با آدم میرے مصطفیٰ دا ملاد منائے آدم میرے مصطفیٰ دا ملاد منائے وہ حضرت آدم پیدا ہوئے نا سارے نالو پہلے بندہ کون دنیا تے آیا جی پوچھو دیو بندیاں بھابیاں میں اس واسطے بار بار نہ لے رہے ہاں فرقہ واریت ختم ہو جائے نا انتشار ختم ہو جائے نا لڑائیاں جھگڑے ختم ہو جاننا سارے شیر و شکر ہو کے محبت والے ہو جاننا مگر میں علماء تے او ان صلحاء دی موجودگی دی اندر آکھنا چاہ رہے ہیں خدا دی عزت دی قسمیں اگر سارے فرقیاں نو اکٹھا کرنا چاہنے تو یہ سارے دا راز ایک سارے مل کے مصطفیٰ دا ملاد منا لویے رب سارے فرقیاں نو اتحاد آپ عطا فرمائے گا
کیونکہ سارے نالوں پہلے بندہ دنیا تے کون آیا ہے؟ حضرت آدم۔ مولویاں دا ابا کون ہے؟ حضرت آدم۔ پیران دا ابا حضرت آدم۔ عورتاں دا ابا حضرت آدم۔ وہابیاں دا ابا حضرت آدم۔ دیوبندیاں دا ابا حضرت آدم۔ حیاتیاں دا ابا حضرت آدم۔ مماتیاں دا ابا حضرت آدم۔ ساری کائنات دے انساناں دا ابا حضرت آدم ہے۔ تے حضرت آدم جس ویلے دنیا تے آئے نا، حضور جنت وچ ہو کے زمینوں تے آئے نا، رب نے حضرت آدم نو بیوی حضرت حوا عطا فرمائی ہے نا، وہ بھی جنت وچ لے کے تشریف لے آئے نا، زمینوں تے آ گئے نا۔ اللہ سونے نے دونوں دا نکاح تے دونوں دا ملاپ فرمایا ہے نا۔ ہاں ہاں حضرت آدم تے حضرت اما حوا وچ اولاد ہون لگ پئیے نا۔ مختصر کرنے ہیں ذرا میں تہن اگلی گل سنامنا چاہنا وا۔ حضرت آدم تے اما حوا وچوں پتر تے دھیاں پیدا ہون لگ پینا۔ حضور کل حضرت آدم تے اما حوا دے وچوں جڑے بچے پیدا ہوئے نا، 79 70 تے 79 بچے رب نے حضرت آدم تے اما حوا وچوں پیدا فرمائے نے۔ ایک ایک جوڑا یہ دنیا ساری تے ساڑے پرانے بابے بھی چاچے بھی بھائی بھی جان دینا با ایک بہن تے بھائی ایک ٹائم اندر پیدا ہو رہے نے۔ حضرت آدم تے اما حوا وچوں او حابیل تے قابیل دیاں لڑائیاں بھی اسے واسطے پہ گئیاں نا، مگر مسئلہ اے وے ایک بھائی تے بہن ایک ٹائم اندر ایک دھیاڑے تے اگلے دھیاڑے دعا بھائی تے بہن پیدا ہو رہے ہیں۔ ایک دن دے اندر ایک بھائی تے ایک بہن پیدا ہونے گئے، کل انج جوڑے پیدا ہوئے۔ پھر کل کتنے بڑھنے چاہیے دے 80 مگر ہوئے نے 79۔ تُسی آپ سے مولوی جی ایک وچ کی بنیا؟ حضرت آدم پاک او جڑا حضرت آدم پاک نو پیدا کرن تو پہلے رب نے مصطفیٰ دا میلاد منایا وے نا۔ حضرت آدم دنیا ہوتے آیا وے تا اس سے میلاد نو حضرت آدم نے بھی جاری فرمایا وے، اور ساری کائنات دے امروگاں نو یہ مسئلہ سنایا وے جیڑا آکھے نبا میں حضرت آدم دی اولادا، اس واسطے ضروری ہے کہ مصطفیٰ دا میلاد منائے تاں اصلی آدم دا پتر کہلائے۔ حضرت آدم پاک آئے دنیا تے آئے، جناب بڑا 80 ہونے چاہیے پر 79 ہوئے۔ انہوں میں جو ایک حضرت آدم پاک دا پتر حضرت شیش پاک علیہ السلام آیا، او اکیلا، اس دے نال بہن پیدا کوئی نہیں پیدا ہوئی نا، انہوں دے نال ہمشیرہ دنیا تے نہیں نہ آئی۔ علماء صلحہ سارے مکاتب فکر دے علماء نے لکھیا با حضرت شیش دا اکیلا پیدا ہونا اس وجہ نالے کہ او جڑا نور رب نے حضرت آدم دی پیشانی وچ رکھیا سی، او نور حضرت آدم تو حضرت شیش اندر آیا وے، تے رب نے حضرت شیش نو ایک اللہ پیدا فرما کے اے مسئلہ سمجھایا وے کہ میں رب نے مصطفیٰ دے نال دا دوجا پیدا ہی نہیں فرمایا۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ مسئلہ سمجھ آ رہا ہے بھائیاں نو؟ خالی سر بھی اپنی جگہ پہ مسئلے تے توجہ رکھنی۔ 80 ہونے چاہیے تے حضور ایک 79 ہوئے۔ حضرت شیش پاک اکیلے پیدا ہوئے، کیوں کہ رب نے نور مصطفیٰ انہاں وچ ودیت منتقل فرمایا، تے اللہ سونے نے ایک گل پسند فرمائی با میرے شیش دے نال کوئی نہ ہوئے، کیونکہ شیش دی پیشانی وچ مصطفیٰ دا نورے، تے حضرت شیش نو عزت دے کے رب نے اے دسیا با جیڑا میرے مصطفیٰ دا غلام ہو جائے رب اس نو دنیا نالو زیادہ عزت عطا فرما دے۔ حضرت شیش پاک علیہ السلام اکیلے پیدا ہوئے، تے پھر اگے بڑھئے تے ذرا تیزی نال حضرت آدم پاک دنیا تو جس ویلے پردہ فرمایا ہے نا جی، حضرت اما حوا پاک دنیا تو جس ویلے تشریف لے گئیاں نا،
کمالے والے ہو چلو تواڈے نال بھی گل کریے اس ویلے دسو حضرت آدم تے اما حوا دی کل اولاد کتنی ہے اللہ 6500 اللہ اللہ بچہ پیدا ہے 79 تا حضرت آدم اور اما حوا دے وجود پاک وچوں پیدا ہوئے نا جی پھر اگے انہاں وچوں حضرت آدم دے 79 بچے اما حوا تے حضرت آدم دے انہاں وچوں اگے انہاں دے پھر اولاد دھیاں تے پتر پھر اگوں انہاں دے جس ویلے حضرت آدم تے اما حوا دنیا تو تشریف لے گئے اس ویلے حضرت آدم تے اما حوا دے پتر تے دھیاں تے پوترے تے دوترے تے اے جڑا سارا ٹبر ہے اے 40,000 بندہ ہو گیا ہولی جی آکھو سبحان اللہ بے ہوش ہی نہ ہو یار میں اجے 5 مہینے نہیں ہوئے میں کیڑے زور نہ بول رہا میں کچھ نہیں ہو رہا نا تھانوں کچھ نہیں ہوندا آکھو سبحان اللہ ایڈی کام دی گل تے بھی سبحان اللہ ڈھلی جی ہوئے پیسے سارے چالو خیر صلاح میں اجی بھی اتھے ہی کھڑوتا جیڑا پہلے مینوں قاری صاحب بھی پیا دے مولوی سانو مانگے پوندے تو ذرا سستا پیسے والے پاسو چلو سستا سمجھو پر انجے مول نہ گھٹاؤ آکھو سبحان اللہ ہاں پیسے والے پاس اور گل ہے میں نے پتہ ساری صورتحال میں بھی اسے دنیا تے رانا تے خیری میرا سب سمجھنا پر میں پیسے مکے بھی نہیں تے جیڑے نصیب میں رب سونے لکھے وہ ہی بہون پر انجے قدر و قیمت میرے رب نے مینوں بہت دیتی بس سیداں تو بعد مولا علی دی نسل وچ ہونا بھی تے وڈا اعزاز ہے نا تے اللہ دے دین دا خادم ہونا قرآن دا حافظ تے قاری ہونا میں جو استادوں نے دسیا ماہ رمضان تو پہلے مینوں ڈاکٹر آکھیا تو قرآن نہیں سنا سکدا تیرا بالکل دل ختم ہے ترے واڑ بندن میں تواڈے کول بھی آیا تاں وی کیفیت انج دی ہے لیکن اس دی کیفیت دے وچ بھی میں گزرے ہوئے ماہ رمضان شریف اندر بھی کدی 6 کدی 8 کدی 10 تراویاں پڑھا کے قرآن سارا موڑ بھی سنائی بیٹھے الحمدللہ عمل والا کو کام ہی تو میں تاں ہی تو پٹدا پیا عمل والے پاسے بھی آوی خالی تقریراں تے خالی سناونا یہ اپنی جگہ تے اصل عمل دی بھی گل جڑی او بڑی ضروری تو ان گل سمجھ آ رہی تو آکھو سبحان اللہ اچھا گل کتھے پہنچی جی الحمدللہ استاد صاحب اللہ سلامت فرمائے تو انسان کل آپ دی اولاد حضرت آدم تے اما حوا وچوں اولاد ہوئی تو او ہوئے 79 تے اگو دوترے تے پوترے تے جناب نوہاں تے دھیاں تے پتر تے جواترے تے یہ سارے جیوں بندے گئے حضرت آدم تے اما حوا دے آخری ویلے وچ 40,000 بندہ حضرت آدم دے زہری حیات وچ موجود کفایت الطالب طالب اللبیب فی ذکر النبی الحبیب کتاب عربی اردو ترجمہ اس دا کوئی نہیں ہویا اس کتاب میں یہ مسئلہ لکھا ہویا آکھو سبحان اللہ جناب والا جس ویلے 40,000 بندہ ہو گیا جڑے میلاد کتھوں آیا تے کس منایا کئے منایا وے حضرت آدم علیہ السلام دی اولاد 40,000 ہو گئی حضور تے میرے اور آپ دے جد آلہ تے جد امجد حضرت آدم پاک دے دنیا تو جان دا ویلا قریب آیا رب دے سونے نبی حضرت آدم علیہ السلام نے ایک دیاڑے او کم کیتا جڑا آج کمالے وچ تساں کیتا ہویا وے حضرت آدم پاک نے صدا لائی تے بندے بھیجے 40,000 میری نسل وچ بندہ ہے نہ انہاں سارے انو جمع کرو سارے انو سدو سارے اکٹھے کرو حضور بھائی قاضی یعقوب صاحب 40,000 بندہ اکٹھا ہو گیا حضرت آدم سونے فرمایا بڑا سارا تخت بھی لا دیو اس نو مزین تے مرقع بھی فرما دیو اس نو حسین و جمیل بھی بنا دیو حضرت آدم علیہ السلام دے حکم تے اعلیٰ تخت بھی لگ گیا بڑا سونا جیا سٹیج بھی سج گیا بڑے اعلیٰ انتظام بھی ہو گئے پر اسٹیج خالی ہے سامنے 40,000 دا مجمع موجود ہے حضرت آدم پاک آ گئے نا توجہ سنی مسلمانوں حضرت آدم آ گئے نا جلسے دے اندر 40,000 دا جلسہ حضرت آدم سونے آئے آپ آکے کھڑو کہ انجے ویک کے دائیں بائیں تے فرماون لگے وہ سارے آ گئے ہو میری دھیاں تے پتر سارے آ گئے ہو جی ابا جی آ گئے ہاں فرمایا دوترے تے پوترے سارے آ گئے ہو جی دادا تے نانا حضور سارے آ گئے ہاں فرمایا اچھا انج دسو
با میرا پتر شیش کتھے بیٹھا وے تساں سارے آ گئے ہو پر اے دسو با میرا پتر شیش کیڑے مقام تے حضرت شیش نے ہاتھ بار کڈیا فرمایا اٹھ یا ابا جی میں انہاں نال بواں فرمایا نہیں ہے اے سارے شانہ والے پر تیری شان ودھیری ہے بیٹھا انہاں وچے پر اٹھ یا ابا جی میں اٹھ گیا ہوں یا نبی اللہ میں اٹھ گیا ہوں فرمایا ادھے آنا حضرت آدم علیہ السلام نے اپنے بیٹے حضرت شیش پاک دا ہاتھ نپیا اسٹیج اتے چڑھایا تے جناب والا حضرت آدم انج تے سجے پاسے حضرت شیش نو بٹھایا دھیاں پتراں پوتریاں دوتریاں جواتریاں ساریاں نے سوال فرمایا ابا جی اے کے معاملہ تے کے ماجرا بنایا جی باسی سارے اتھے اے تواڈے نال اتھے اے وجہ کی ہے اسی بھی پترا ہے اسی بھی دھیاں ہے اسی بھی تواڈی نسل وچوں پر اس نو اتے کیوں بٹھایا جے ابے آدم نے دسیا با اس دی وجہ اے وے تواڈے وچوں کوئی اس دے نال دا نہیں ہے کیونکہ اس دی پیشانی وچ مصطفیٰ دا نور پیا چھلا ماردا فرمایا استنال دا تھوڑے اندر کوئی نہیں میں اس نو استتا پیا دینا وا بھامیں تساں سارے میری اولاد ہونا میرے دھیاں تے پتر موجود ہونا پر اس نو میں استتا پیا دینا وا با اس دی نسبت ذرا میلاد والے مصطفیٰ دے نال گہری ہے نا ہن اساں اے آکھ سکنے ہاں نا الحمدللہ دنیا اندر 40,000 دھیاں تے پتراں دے اندر 40,000 دھیاں تے پتراں تے دوتریاں پوتریاں دے اندر حضرت آدم نے حضرت شیش نو عزت دیتی ہے وجہ میرے مصطفیٰ دی عزت ہے مسئلہ ثابت ہوئے گا کمال پاک دے غیرت مند مسلمانوں آج بھی دنیا دی اندر اللہ دی قسم ہے عزت اس سے دی ہونی ہے عزت اس سے دی رمنی ہے عزت اس سے نو ملنی ہے جیڑا بندہ خدا دا بن جائے گا غلام کامل میلاد والے مصطفیٰ دا بن جائے گا دور ماضی دی اندر اگر ویکھ دنیا تے بڑے بڑے لوگ تو ویکھے ہونگے پر رب نے اچھیاں عزتاں داتا علی حجویری نو آپ عطا فرمائیاں نے رب نے باب فرید نو عزتاں اچھیاں آپ عطا فرمائیاں نے حضرت مہر علی شاہ نو عزتاں آپ عطا فرمائیاں نے پیر سیال لجپال نو عزتاں آپ عطا فرمائیاں نے باب خادم رضوی نو عزتاں رب نے آپ عطا فرمائیاں نے اور پولیس دے اندر ایک سپاہی دی پوسٹ رینک دا بندہ جس دا 5ویں سکیل تے ہن 7واں ہویا وے اس سکیل دا بندہ غازی ممتاز حسین قادری دنیا تے عزتاں پا گیا وے نا سجنوں غازی علم و دین شہید نو رب نے عزتاں آپ عطا فرمائیاں غازی مرید حسین نو عزتاں آپ عطا فرمائیاں عامر شہید نو رب نے عزتاں کیوں فرمایا انہاں ساریاں نو عزتاں اس واسطے عطا کیتیاں با انہاں اپنے اپنے جگہ تے رہ کے فرمائی حضرت آدم پاک نے حضرت شیش نو عزتاں عطا فرمائیاں 40,000 بندے وچوں وکھرا شان تے رتبہ عطا فرمایا وے اتے اسٹیج اتے بٹھایا وے تے ہن آخر والے پاسے پہ پڑھنے آ حضرت آدم پاک 40,000 دے مجمع اندر آج خطاب فرماؤے انو صدقے تے پیادہ اے جڑا میرا پتر ہے نا اس نو میں عزت زیادہ اس تو دیتی با اس دی پیشانی وچ نور مصطفیٰ دا تے پھر اے میلاد ہو رہا کہ کوئی نہیں میلاد کیڑی شے نو اسا آدھے ہیں اے میلاد حضور دی تعریف دا نام ہے حضور دی عظمت شان دا نام ہے حضرت تے نال ہی صرف اتھے کم روکیا نہیں حضرت آدم پاک فرمایا میرے پتر شیش انج کریم رب نے تین سارے نالو 40,000 نالو زیادہ عزت عطا فرمائی ہے ایک گل میری یاد رکھی ساری زندگی عبادت خدا دی کرنی ہے تے ذکر مصطفیٰ دا کرنا اللہ دی قسم حدیث چینج ذکر مصطفیٰ دا تے میلاد وچ کہندا ذکر ہوندا مولوی اپنے ابے دا ذکر کردا
پیر صاحب اپنے دادے بابے دا ذکر کردا میلاد ہے ہی ہووے نات خان میلاد پڑھے تا تامی حضور دی شان شیرہ وچ قاری سلیم صاحب پڑھیا تا حضور دی شان نقیب کرے تا حضور دی شان خطیب پڑھے تا میرے مصطفیٰ پاک دی شان قاری صاحب قرآن پڑھے تا میرے مصطفیٰ پاک دی شان خطیب صاحب بیان فرمائے تا میرے مصطفیٰ دی شان او جی اے کتے لکھیا او بھائیہ 40,000 بندہ تے سارے بندیاں دا بابا تے ابا تے پیو حضرت آدم سارے انو جمع کر کے 40,000 وچ مصطفیٰ دا میلاد سنا کہ اے دس رہا با میرا حلالی پتر ہے ہی اوے جیڑا میری طرح مصطفیٰ دا میلاد منائندہ ہویا زندگی میں اور کچھ نہیں آکھا سختی والی گل میں کوئی نہیں آکھا پر گل یہ مسئلہ قرآن والا تے حدیث والا حضور علیہ السلام ہن کیڑا جیڑا کہ میں آدم دی اولاد نہیں سارے تے پھر کام ہی او کر احسن کے آدھے جی تسی جھنڈیاں جھنڈے لیندے ہو وہ کام کرو جو حضور نے کیے اچھا با کیڑے کام حضور جی حضور نے نمازیں پڑھی ہیں او بھائی اسی پڑھ دیں ہیں حضور نے قرآن پڑھا ہے اور جڑے نہیں پڑھ دے اسی انہوں نے پہ دیں با پڑھو سنیاں وچ جڑے نہیں پڑھ دے اسی کہہ رہے ہیں اسی انہوں نے بھی آنکھ سکتے ہیں نا بدبندی بھائیو حیاتیو تے مماتیو او وہابی دوستو تے پیارے ہو بھائیو سانو جی آتے ہو با حضور نے جو کام کیے وہ کرو اسی کہندے ہیں بالکل اسی وہ کرنے واسطے تیار ہیں اسی نماز پڑھیں گے اسی قرآن پڑھیں گے اسی روزے رکھیں گے اسی حج کیونکہ مصطفیٰ نے یہ کام کیے ہیں اسی انہوں نے کہا تسی بھی حلالی بنو او کام کرو جیڑے انبے آدم پاک نے کیتا گل بن دی کہ نہیں حضور آکھنا بننا کہ نہیں بھئی یار اساں وہ کام کریں نا بجیڑے سنت زیادہ بجناب حضور کی غلامی کے نعرے لگاتے رہتے نماز پڑھو حضور جی اسی پڑھنے ہیں اور قرآن پڑھو جی قبلہ بالکل اسی جناب پڑھنے بندے علوی صاحب اسی بالکل منینے جناب کیوں نہیں اسی غلام ہیں جناب بالکل نماز بھی قرآن بھی روزہ بھی حج بھی زکاة بھی صوم بھی صلاۃ بھی اذان بھی سارے کام کرنے ہیں پر حضور تسی بھی وہ کام کر سٹو بجیڑا ابا آدم کر گیا اب آدم پاک علیہ السلام علیہ السلام علیہ السلام علیہ السلام نے کیا کیا فرمایا میرے پتر شیس علیہ السلام میری گل یاد رکھی رب نے تین بڑی عزت دیتی تے تو ساری زندگی عبادت خدا دی کرنی تے ذکر مصطفیٰ دا کرنا حضرت آدم علیہ السلام اپنے بچے نو وصیت فرما رہے ہیں تے ابا تے پتر دی عظمتہ تو قربان جائیں اس اے نہیں آکھے بابا جی نہیں جناب میں اللہ دی عبادت کر سا بس میں نمازاں سجدیاں پیا رہا سا ای جڑا نال قربان جائیں انہوں نے عرض کیتا ابا حضور میں کروں گا تا انج ہی پر اے دسو با اے ہیں کون کتنی شانان تا میرے حضرت پاک آدم علیہ السلام فرمایا میرے پتر شیش اے او محبوب مصطفیٰ پاکن با جس ویلے میرا پانی تے مٹی انج جڑیا تے میں نور والی اکھی کھولیاں تے اللہ دے الذین یحملون العرش ومن حولہ فرمایا میں تکیا تے اللہ دے عرش نو فرشتے انج طواف پہ کر دیں اللہ دے عرش اعظم دا فرشتے طواف پہ کر دیں تے میں بڑا حیران ہویا با انہاں فرشتیاں دیاں اکھیاں وچ میں تکیا تا اتھے مصطفیٰ دا نا لکھیا ہویا او جڑے رب دے قرآن پہ رہے الذین یحملون العرش ومن حولہ یسبحون بحمد ربہم فرمایا او اللہ دے عرش دا طواف پہ کر دیں تے اللہ دی تعریف ذکر خدا دا پہ کر دیں تے اکھیاں وچ نام مصطفیٰ دا پہ گونجدا آخری گل لے کریے اسی حدیث پاک دا حصہ مختلف حصے پر ہن ایک کو یہی گل میرے محبوب علیہ السلام دے غلام حضرت آدم پاک نے فرمایا پیارے شیس جس ویلے بجنت وچ گیا نا تے اتھے میں حور مقصورات فی الخیام قرآن پاک سورۃ الرحمن حوراں دی بڑی شان ہے تے حضرت آدم پاک فرماندے نے میں حوراں نو ویکھیا تے انہاں دیاں اکھاں وچ بھی مصطفیٰ دا نام اچھا پھر میرے مصطفیٰ دی حدیث سنا کے گل مکائی حضور پاک فرماندے نے اللہ دیاں حوراں وچوں اگر ایک حور پردہ ہٹا کے زمین تے تکے
تے اس حور دی اکھ دی روشنی اور نور نال ساری کائنات انج ہو جائے بجویں 14ویں دا چند روشن ہوتا. حضور جنت وچ حور تلے تکے سارا جہان اس نو نظر آندا. پوچھا گیا بھائی حور دی اکھ وچ یہ کمال آیا کنجے؟ فرمایا اس نام مصطفیٰ دی برکت نہ. حضور پاک دا جیڑا نا تیجی حضور میرے مصطفیٰ پاک دا نام حور دی اکھ وچ آوے. استاد خضر صاحب دے جملے میں بارو آندے سنن میں اتھے ہی گل مکان لگا جیتے انہا مکائی میں بھی اتھے. حضرت جناب حور جنت وچ ویکھے تلے تے ساری زمین اس نو نظر آندی. او بھائی اللہ دی مخلوق ہے تے بڑی عظیم ہے تے نور والی، پر یہ کمال فرمایا یہ سارا کمال نام مصطفیٰ دی برکت نالے. حور دی اکھ وچ مصطفیٰ پاک دا نام آوے تے حضور وہ زمین تے ویکھے تے ساری زمین اس نو نظر آ سکدی. تے جی اسی حضور دا ذکر اتھو کریے تا ساوے روزے وچو مصطفیٰ دی اکھ بھی ساڈا دیدار فرما سکدی. اس واسطے پکا سچا عقیدہ رب نے اہل سنت نو عطا فرمایا. میں مختصر تھوڑے جے وقت اندر بہت ساریاں بھی گلاں کیتیاں اور سادیاں کیتیاں تو اگر سمجھ آئی تو آکھو سبحان اللہ. اللہ سن سارے نو عمل دی توفیق عطا فرمائے. حضور دی غلامی دا حق ادا کرو تے یہ ہوئی عرض ہے. حضور دیاں شانہ بھی زیادہ تو زیادہ بیان کرو تے سنو تے سناؤ، لیکن 5 ویلے دے نمازی، 5 ویلے دے نمازی، ابے دے حیادار، اماں دے وفادار، علماء دا احترام، ہر وڈے چھوٹے دے نال ایک برداشت. اس دور اچ برداشت کو نہیں رہی. بندہ گل سننا تیار ہی کوئی نہیں، مننا سنن خالی سن کے بھی برداشت نہیں. ہاں جی بس مطلب تسی 2 بندے سکوٹر تے جا رہے ہو، چھوٹی جی گل ہوئی نہیں، اتھے بھیڑ کھلوتی. اتنی جلدی ریس ہونا، اتنی جلدی لڑائی جھگڑے تے آ جانا، یہ بھی میرے مصطفیٰ پاک دا طریقہ نہیں. عدم برداشت اس نو آپ عام آہدین میں برداشت کو نہیں رہی. حضور ابا جی دی گل برداشت کرو، اماں جی دی گل نوجوان پترو برداشت کرو، والدین دا ادب اور احترام کرو، تاں سچے حضور دے غلام ہونگے، تاکہ قیامت والے دیہاڑے اللہ سونا بھی راضی ہوئے، اللہ دے محبوب علیہ السلام بھی راضی ہون. وآخر دعوانا ان الحمدللہ. احباب ایک اعلان سماعت فرمائیے. انشاءاللہ العزیز کل دن 2 بجے بعد از نماز ظہر مدرسہ مسجد جامعہ قمر الاسلام مبارک خان دے اندر محفل پاک ہو رہی ہے، جس دے اندر شیخ الحدیث و تفسیر حضرت علامہ پروفیسر محمد سعید احمد اسد صاحب آپ دا خصوصی خطاب ہوئے گا. انشاءاللہ کل 2 بجے آپ دا خطاب ہوئے گا. تمام احباب مبارک خان دے اندر شرکت فرما کے ثواب دارین حاصل کرنا. اور بروز منگل 18 اکتوبر دن دے اندر محفل پاک ہو رہی ہے، محمد حاضر چکبندی اس دے اندر محفل پاک ہو رہی ہے. تمام احباب شرکت فرما کے ثواب دارین حاصل کرنا، جس دے اندر خصوصی کتاب حضرت علامہ الحاج الحافظ قمر ظہور ترابی صاحب آپ دا ہوئے گا. دن دے اندر محفل پاک ہوئے گی، زور تو بعد ترابی صاحب دا بھی خطاب ہوئے گا 18 تاریخ بروز منگل دن دے اندر. تمام احباب شرکت فرما کے ثواب دارین حاصل کیجیے. جان رحمت پیلا سلام شمع بز میں ہدایت پیلا، نام شمع بز میں ہدایت پیلا، اور جن کے آنے سے روشن زمانہ ہوا، جن کے آنے سے روشن زمانہ ہوا، ان کے
کے قدموں کی برکت پہ لا سلام مصطفیٰ جان رحمت پہ لا سلام شمع بز میں اور جن کو پا کر حلیمہ غنی ہو گئی جن کو پا کر حلیمہ غنی ہو گئی آمنہ تیری دولت پہ لا سلام مصطفیٰ جانے کو سلام شمع بز میں ہدایت اور یا الہی صدقے آمد رسول اور یہ سلام عاجزانہ اللہم صلی اللہ محمد وعلی آل محمد وبارک وسلم یا اللہ کریم اس محفل پاک کو اپنی بارگاہ میں شرف قبولیت نصیب فرما جن دوستوں نے اس محفل پاک کو سجایا ہے اللہ کریم ان کے گھروں کو آباد فرما جن کی جو بھی مسائل اپنے دل میں لے کے کھڑے ہیں اللہ ان کی آرزوؤں کو پورا فرما ان کے مسائل کو حل فرما بیماروں کو شفاء کاملہ عاجلہ نافع نصیب فرما جن طلباء نے قرآن مجید پڑھا ہے یا اللہ ان کو ہمیشہ یاد رکھنے کی توفیق عطا فرما اس مسجد کو اس ادارے کو تا قیامت آبادی نصیب فرما اللہ کریم ہمیں ہمیشہ اپنے پیارے محبوب علیہ السلام کا میلاد پاک پڑھنے کی اور سننے کی اس پہ عمل پیرا ہونے کی توفیق عطا فرما جن دوستوں نے اس محفل پاک کو سجایا جو دور دراز سے چل کے اللہ تمام کا دین دنیا بہتر فرما حضور کی ساری امت کی خیر فرما علماء کا سایہ تعدیر ہمارے سروں پہ قائم و دائم فرما علامہ غلام عباس مقصودی صاحب آمان صاحب کو یا اللہ کریم عمر خضری نصیب فرما میرے مولا ان کی بیماری کو شفا میں تبدیل فرما اللہ علماء کا سایہ تعدیر ہمارے سروں پہ قائم دائم فرما میرے مولا پورے پاکستان پر عالم اسلام پر پاکستان پر بالخصوص اس جگہ اس علاقے پر اپنا کرم اور فضل شامل حال فرما اللہم صلی اللہ محمد وعلی آل محمد وبارک وسلم صلی اللہ علیہ وسلم